ہن میں چند منٹاں واسطے دعوت دینا ساڈے شینا اتار تو آئے مہمان محترم جناب وسیم محمدی صاحب کہ وہ میک پہ آئیں اور چند گزارشات کریں کہ ساڑھے کول ماشاءاللہ میرا خیال ہے کہ 2 دفعہ جمعہ بھی پڑھا چکے نہیں تو اس واسطے انہاں دے کہ گزارش ہے کہ چند منٹاں دے اندر اپنی گفتگو نو سمیٹ الحمدللہ وحدہ والسلام علی عبادہ الذین اصطفیٰ اللہم صل وسلم علی نبینا محمد وبارک وسلم علیہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم کل نفس ذائقۃ الموت ہر ایک انسان نے مر جانا ہے ہر ایک انسان موت آ کے رہنی ہے ہر ایک انسان نے موت دا جام پی کے ہی رہنا ہے چاہے انسان بلٹ پروف گڈیاں دے اندر بیٹھ جائے نا چاہے انسان تہخانے اندر بھی بیٹھ جائے چاہے انسان جڑائے او 20 منٹ دے اندر بھی بیٹھ جائے اے موت جیڑی ہے بندے نو آن کے ہی رہنی ہے نام اے موت نہ کسے دیاں لوڑا ویخ دیجے نہ کسے دیاں تھوڑا ویخ دیئے ویخنا ادھر قرآن بھی آندائی اللہ فرماتے نے ساری دنیا فنا ہو جائے گی نام ساری دنیا ختم ہو جائے گی اے ساری دنیا جندے تے دل لگائی بیٹھائے نام جندے تے اپنیاں حکمرانیاں پیاں کرنا ہے جندے تے مال جوڑ جوڑ کے رکھنا ہے اے ساری دنیا ختم ہو جائے گی اللہ فرماتے نے کل من علیہا فان اے دنیا عارضی دنیا نام اے دنیا چند دن دا کھیل تماشائے اللہ فرماتے نے ساری دنیا تباہ ہو جائے گی اے عارضی دنیا نام اللہ باقی کی رہنا ہے اللہ فرماتے نے وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ اللہ فرماتے نے اگر باقی رہے گی تے میری ذات باقی رہے گی نا باقی ہر چیز فنا ہو جائے گی اے دوست آئی تو دنیا دے دل لگائے بیٹھائے نا اپنی من مانیاں کردہ پھرنا ہے اپنی مرضیاں کردہ پھرنا ہے نہ اپنی من مانیاں کریا کرنا نہ اپنی مرضیاں کریا کرنا کدی قرآن بھی پڑھیا کرنا کدی مسجد دے اندر آ جایا کرنا اپنے رب نو بھی منا لیا کرنا اویک نظر دھیان مارنا
کنے اس مسجد دے نمازی نے جڑے ایتھے جمعے پڑھتے رہے میں بھی ایتھے جمعہ پڑھاتا ہوں شام ایتھے حاجی نذیر صاحب بیٹھ کے میرے عزیز بابا جی صبح ایتھے بیٹھ کے جمعہ پڑھتے ہندے سینا میرے بڑے پیارے بھائی مقبول دے والد محترم آج جو نظر کوئی نہیں آ رہا ہے معلوم ہندائے جو بھی بندہ اس دنیا تے آیا ہے نا چاہے وہ بندہ جیڑا ہے 20 سال دا عرصہ گزار لے 30 سال دا عرصہ گزار لے 40 سال دا عرصہ گزار لے 50-60 سال دا عرصہ گزار لے دوستاں ایک وقت آنا اسی سارے نہیں مر جانا اے زمین تے زلزلہ آ جائے گا نا زمین ہلنا شروع کر دے گی زمین کب کپانا شروع کر دے گی نا تو کہہ گا دلیل کی ہے اب قرآن سن لیتے اپنے کلیجے ٹھار لے کدھی قرآن بھی پڑھ لیا کرنا قرآن دے اندر اللہ پاک نے اس بات دیا وضاحتہ فرما دیتیاں نے اللہ فرماندے نے اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها يومئذ تحدث اخبارها اللہ فرماندے نے او میں مار دے رہن والے عباسیاں آخری بات آنے توجہ میرے والکری پورے تیرے جلسے دا تینو خلاصہ کلام نچوڑ دے کے چلے آم اے طالب علم دیاں گلانو پلے بن کے لے جانا اللہ فرماندے نے زمین تے زلزلہ آ جائے گا نا زمین کب کپانا شروع کر دے گی مفسرین نے لکھے ہیں اس آیت دی تفسیر دے اندر لکھے ہیں استاد محترم تشریف فرمانے اذا زلزلت الارض زلزالها زلزال دا مانا سخت قسم دا ہلا دینا سخت قسم دا کپا دینا اللہ فرماتے نے زمین تے ایسا زلزلہ آئے گا نا زمین تے ایسی ہوا آئے گی ایسا طوفان آئے گا نا زمین کب کپانا شروع کر دے گی اللہ اکبر کیسا زلزلہ آئے گا اس زمین ہلنا شروع کر دے گی زمین کب کپانا شروع کر دے گی اللہ اکبر اللہ اے زمین دے مال جوڑ جوڑ کے رکھنا زمین دے اتے تو لگیا ہویا ہے نا اللہ فرما دے نے سارا مال بار کٹ دے گی یار سانو تا 2005 دا زلزلہ نہیں پھلتا بالا کوڑ دیاں پہاڑیاں تے زلزلہ آیا نام اللہ پاک نے وڈیاں وڈیاں عمارتاں گرا دتائی اللہ پاک نے زمیناں پھٹ گئیاں نا اس طرح گڈیاں چل دیاں پیاں زمین دے اندر دنس گئیاں اللہ اکبر اللہ ایک ایسا زلزلہ ہوئے گا نا ایتھے ایک منٹ دا زلزلہ آ جائے سب کچھ تیس نیس ہو جاندائیاں ایک ایسا زلزلہ ہوئے گا اللہ ایک ایسا زلزلہ ہوئے گا نا اللہ فرماتے ہیں اذا زلزلت الارض زلزالها ایسا زلزلہ ہوئے گا یہ زلزلہ رکندہ نہیں لے گا اللہ کیوں جی یہ زلزلے واسطے تیاری کیتی ہے میں بھی غور کرام تسی بھی غور کرو کہ اسی کنے کو اپنی موت دی تیاری کیتی ہے کنے کو اپنی آخرت دی تیاری کیتی ہے اب ویکھنا ادھر بابا منجے تے پیا ہویا ہے چار پائیں تے لیٹیا ہویا ہے نام ایسا بیمارے بیماریاں نے کیریا ہویا ہے نام
ساں کھچدا پیا ہے موت انتظار اندر پیا ہویا ہے کدوں موت آ جائے تے میں اس اللہ نال ملاقات کرانا بیماریاں دے اندر کبیا ہویا بابا حرام ارزانہ دیاں دعائیاں کھا کھا کے گزارا کر دیں میڈیسن کھا کھا کے گزارا کر دائے نام اویخنا ایدر بابا چار پائی تے لیٹیا ہویا نام پیغام اندہ بابا جی توڑا جوان بیٹا فوت ہو گیا ہے 22 سال دا توڑا نوجوان بیٹا فوت ہو گیا ہے نا بابا اپنے سارے سائے کٹھے کر کے بول دائے ساری اپنی طاقت نو کٹھی کر کے بول دائے کہیں دے پترا اجے تا تیرا بچپن ویکھے آئے اجے تیریاں کمائیاں کھانیاں سینن اجے تیریاں شادیاں کرنیاں سینن اجے تو سانو سنبھالنا سینن واریاں میریاں سین پترا ٹر تو گیا ہے واریاں میریاں شن پترا ٹر تو گیا ہے نام اتو آواز آمدی ہے اوہ بابا کیڑیاں واریاں دیاں گلاں کرنا پہ آئے کیڑیاں واریاں دیاں گلاں کرنا ساڑھے ہاں کوئی واریاں مقرر نہیں کہ این ہی مرنا ہے ضرور اے نہیں کہ 60 سال دی عمر دے اندر 100 سال دی عمر دے اندر موت آنی اپنی موت نو یاد کریا کرن اپنی آخرت نو یاد کریا کرنا سن لگ نبی علیہ السلام دی حدیث سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہما صحیح البخاری اندر لکھے آئے تو کہیں گا کتھے لکھے ہیں اٹھا صحیح البخاری ایک دن جگہ دے پیر ساری کائنات دے سردار جناب محمد پڑھ لو صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے صحابہ کرام دنال جا رہے نے ایسنا صحابہ کرام دی جماعت نالے چندیاں وکھیاں مریا ہویا بکری دا بچہ پیا ہویا حدیث الفاظ نے مر بی جدین اسحقا میتن مر بی جدین اسحقا میت مریا ہویا بکری دا بچہ پیا ہویا انام کٹے کنا والا بدبو دے وچوں آن دیئے پئی تے میرے صحابہ کرام گزرے نبی علیہ السلام فرماؤں دینے او میرے صحابہ کرام کیڑا بندہ ہے جڑا توڑے وچوں انو ایک درہم دا لین واسطے تیار ہو جائے کیڑا بندہ ہے جڑا توڑے وچوں انو ایک درہم دا لین واسطے تیار ہو جائے نام صحابہ کرام کہندے نے اللہ دے نبی جی مریا ہویا بکری دا بچائے دے وچوں بدبو پیاں دیئے اللہ دے نبی جی تسی ایک درہم دیاں گلا کر دے ہو اسی تینو مفت دے اندر بھی لین واسطے تیار نہیں اللہ دے نبی جی تسی ایک درہم دی گل کر دے ہو تے میرے آقا فرمان دینے او میرے صحابہ کرام گل سمجھ لو میں مار والے ہو آخری باتاں گلہ نوٹ کر لیا جنام میرے آقا علیہ السلام فرمان دینے او میرے صحابہ کرام جس طرح اس مرے ہوئے بکری دے بچے دین تو آڈے ہاں کوئی بھی حسیت نہیں دینا اسی طرح اللہ دے ہاں
اے دنیا دی حیثیت اینی ہے دنیا حقیر جندے تے دل لگائے بیٹھے ہو مال آنا چاہیے حلال ہوئے وہ حرام ہوئے اللہ اکبر اللہ اس دنیا دے پیچھے رنگ دے اس دنیا دی رنگ برنگی دنیا نو ویکھ دے اپنی موت نو نہ بھلا دیا کر اپنی آخرت نو نہ بھلا دیا کرنا اللہ پاک نے وڈیاں وڈیاں نو نہیں چھڑیا اللہ پاک نے زمین دے اندر غرق کر دیتا انعام اپنے آپ نو رب کہن والے اپنے آپ نو خدا کہن والے اپنے آپ نو وڈیرا کہن والے اللہ پاک نے فرعون سمندراں دے اندر غرق کر دیتا ہی تو ہمیں اپنی چودراں تے مان نہ کریا کر ویکھ نہ درام بابا جی نے ترجمہ اپنے لفظاں دے اندر کر دیتا ہے اوے بندے آ جہان اُتے کری نہ گمان اوے اوے بندے آ جہان اُتے کری نہ گمان اوے صدا نہیں رہنا ایتھے کسے بھی انسان ہوئے اوے وڈے وڈے راج آنو اوے بڑے بڑے راج آنو موت نے نہ چھوڑیا جندے اتے دل آیا او ہوئی پھول توڑیا اوے ہرے برے باغ ہو گئے ویران ہوئے صدا نہیں رہنا ایتھے کسے بھی انسان ہوئے جدو نبی علیہ السلام تے موت آئی ہے نام پھر ساڑھے تے بھی موت آنی ہے نام اج اسی کنی کو تیاری کرنے آم اسی سمجھنے اسی سلامنا کا اسی سلامنا جلسہ رکھ لے ہیں اسی کانفرنسہ رکھ لے ہیں اسی کامیاب ہو گیا دن دے اندر 5 نمازہ فرض نے اسی 2 پڑھ لیاں نے یا 3 پڑھ لیاں نے یا 4 پڑھ لیاں نے اسی کامیاب ہو گیا نانا میرے ویر 5 وقت اذان ہوندی ہے اللہ اکبر حی علی السلام حی علی الفلاح کامیابی دی طرف آ جانا کامرانی دی طرف آ جانا اسی اپنے کمہ دے اندر ہی مصروف اور دوستاں کدی یہ بھی سوچیاں کرنا زمین دا بڑا حساب لگانا آج دکانداری تے بیٹھ کے بڑا حساب لگانا آج میں نو اینے پیسے بچے نے آج اینے میری پرافٹ ہوئی ہے آج اینا میں نو فیدہ ہوئے ہیں آج اینا میں نو نقصان ہوئے ہیں کدی رات نو سون لگیا اپنے بستر تے بیٹھ جایا کرنا اپنے بستر تے بیٹھ کے کدی یہ بھی سوچے آئی آج میں کنیاں نمازاں پڑھیاں نے آج میں کنہ کو اللہ نو منایا آج کنہ کو میں لے سامنے گڑگنایا آخری حدیث سن لیتے میرا سلام آویخنا جگہ دے پیر علیہ السلام جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے اثر عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما دے اثر کندیاں تے ہاتھ رکھے ہیں میرے آقا فرماندے نے عبداللہ موت نو کنہ کو یاد کرنا ہے موت دیاں کنیاں کو تیاریاں کرنا ہے اوے عبداللہ موت نو کنہ کو یاد رکھنا ہے اللہ اکبر اللہ کم فی الدنیا کأنکا غریب میرے آقا فرماتے ہیں عبداللہ سن لے کم فی الدنیا کأنکا غریب او آبل السبیل کم فی الدنیا
کانک غریب او آبل السبیل عبداللہ دنیا تے زندگی اس طرح بسر کرنا جس طرح ایک مسافر اجنبی دنیا تے زندگی بسر کر دائے دنیا تے رہ کے اس طرح زندگی بسر کرنا اس طرح زندگی گزارنا جس طرح مسافر راہ چلدا مسافر جیڑا زندگی بسر کر دے اج میں تو بھی مسافر انہاں بیلیاں دے پیچھے لگتے نوجوانا نیٹ دا گندہ استعمال نہ کریا کر اے موبائل دا گندہ استعمال نہ کریا کر اللہ دا واسطہ تینوں دے کے کمانگا نا اج دیاں گلاں پلے بن کے لے جا ٹچ موبائل نے بیڑا گرک کر دیتا ساڑی نوجوان نسل دا ساڑی نوجوان نسل اللہ دی قسم ماں باپ دیاں نافرمانیاں کر دیاں نظر آ رہے ہیں کوئی شراباں پیندہ نظر آ رہے ہیں کوئی زنا کردہ نظر آ رہے ہیں اس موبائل نے اس نیٹ نے ساڑے نوجوانوں تباہ کر دیتا ہے نوجوانہ اللہ دا واسطہ دے کے کہاں اے جوانی صدا بھی تیرے سر تے نہیں رہنی انہ بلیاں دے پیچھے لگتے انہ یارہ دے پیچھے لگتے اپنے رب نو نا پولا دیا کر اپنے رب نو نا پولایا کرنا بلکہ چنگے بیلی بنایا کرنا تائی تاکلے دل لے کے اتے مٹی پا کے انہ کار واپس آ جانا بیلی بیلی ہر کوئی آنکھیں بیلی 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 ہر کوئی آنکھیں بیلی تے موی آنکھاں بیلی اس ویلے دا کوئی نہیں بیلی اس ویلے دا کوئی نہیں بیلی جدو جاسی جان اکیلی دشمن مرے تے خوشی نہ کریے دشمن مرے تے خوشی نہ کریے تے سجنا نے بھی مر جانا آخر دعوانا الحمدللہ رب العالمین الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرہ حسنة وقنا عذاب النار اللہم اشف مرضانا ومرضى المسلمین اللہم اشف مرضانا ومرضى المسلمین یا شافی الامراض اشف مرضانا ومرضى المسلمین یا قاضی الحاجات اقضی حاجاتنا وحاجات المسلمین اللہم اغفر لحینا ومیتنا وشاہدنا وغائبنا وصغیرنا وکبیرنا وذکرنا وانسانا اللہم من احییتہ منا فاحیہ علی الاسلام ومن توفیتہ منا فتوفہ علی الایمان رب العالمین سڑے گناہ معاف فرما اللہ سڑیاں غلطیاں تو درگزر فرما اللہ گناہگار خطاکار ہاں تو غفور الرحیم ہے اللہ معافیاں نصیب فرما یا رب العالمین یا حکم الحاکمین آجڑا جلسہ ہویا اس نو اللہ قبول و منظور فرمائیں اللہ ساڑی آخرت دا ذریعہ بنائیں اللہ اس جلسے دی وجہ نال قبر دی اندر آرام تے سکون نصیب فرمائیں میرے مولا جو کچھ سنیا ہے ان دے مطابق ماں باپ دا ادب کرن دی توفیق عنایت فرمائیں اللہ قرآن تے حدیث تے چلن والا بنائیں یا رب العالمین جڑے اس پنڈ جو بیمار نے انہوں صحت نصیب فرما اللہ جڑے اس پنڈ جو بیمار نے انہوں صحت نصیب فرما اللہ جڑے فوت ہو گئے انہوں دی بخشش فرما یا رب العالمین جنہ قبرستان بنیا ہویا اس پنڈ والیاں دائیے اللہ جنہ قبران چے پہے نے اسی ہاتھ بن کے تیرے سامنے درخواست کرنے انہوں معافیاں نصیب فرما اللہ ہر ایک دے ماں باپ نو معاف فرما ہر ایک دے ماں باپ دے درجے بلند فرما یا اللہ ساڑا خاتمہ بالایمان فرمائی اللہ خاتمہ بالخیر فرمائی رب العالمین جان کندندہ ٹائم آسان فرمائی
یا رب العالمین پاکستان دے حال تے رحم فرما اللہ کشمیریاں دی مدد فرما اللہ جتھے جتھے مسلمان پریشان نے سب دی نصرت فرما یا رب العالمین جڑی وبا چلی ہوئی ہے کرونا دی اللہ اس تو اپنی مخلوقات نو محفوظ فرما اللہ یہ جڑیاں لہراں آ گئیاں نے اللہ اس تو بچا کے رکھ اللہ جڑے بھی اس مرض دے اندر مبتلا نے اللہ انہاں نو صحت نصیب فرما سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ